بھا جی، السلام علیکم، ست سری اکال، نمستے جی سب نوں۔ بھا جی، میں سوچیا کہ آپاں ہفتے چ اک واری یا دو واری اک ٹائم فکس کریے تے آپاں لائیو آیا کریے یوٹیوب تے۔ مطلب، کوئی شغل میلہ کریا کریے، ہیلو ہائے کریا کریے، ہے نا؟ دانے بھا جی واہوا ہی نکل آئے آ منہ تے۔ گرمی دی وجہ توں۔ اوئے ہوئے۔ بھا جی دسو فیر سارے کمنٹس کر کے، کوئی ٹائم ڈیسائیڈ کریے تے لائیو ذرا نا ایویں 5، 7، 10 منٹ کوئی چیزاں، کوئی جگتاں، کوئی شغل میلہ، کوئی ہیلو ہائے کریا کریے، ہیں۔ عامر خان صاحب، وعلیکم السلام سر۔ سر، کی حال چال جے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، میں صدقے جاواں۔ حاجی عمر صاحب، ہیلو بھائی، بھائی جان، کیا حال چال ہے؟ وعلیکم السلام جی، وعلیکم السلام بھا جی۔ او میں صدقے، او میں واری، قسمے میں سوچیا سی ایہہ فیس بک تے ایداں ہوندا، یوٹیوب تے لائیو چ نا کوئی آوے نہ آوے، کوئی پتہ نہیں۔ جی بھائی جان جنید اظہر صاحب، او یار، اوئے ہوئے ہوئے، او میں صدقے اوئے تہاڈیاں محبتاں تے۔ وعلیکم السلام۔ بھا جی، میری گل سنو نا، میں کہہ رہیا کہ آپاں نا کوئی لائیو والا سلسلہ یوٹیوب تے رکھیے، کوئی شغل میلہ کریے، کوئی سوال جواب کریے، ہیں، تاں ترتیب دے نال کوئی، چلو یار، کوئی اپنا ہیلو ہائے ہو جایا کرے نا، ہے نا؟ کی پروگرام آ؟ ایہہ کی نام آ؟ پگی فنی، لو you بھائی، لو you to بھائی جان۔ بھائی جی، تہاڈا ناں کداں دا اے؟ پبگ، لے پبگ فنی۔ او، ایہہ شائننگ سٹار کہہ رہیا، او جا اوئے موٹو۔ واہ۔ بھا جی، کوئی حساب کتاب رکھیے نا، شغل میلہ کریا کریے یار، ہے نا؟ شہزاد صفدر صاحب، لو you to بھا جی، بہت شکریہ، ہسدے وسدے رہو۔ اوئے ہوئے، love you, love you, love you too. Nawaz شریف صاحب نہیں جداں کہندے، love you to, love you to. اچھا ذیشان بھائی جی، اذان ادھر ہو رہی ہے تے تسی ویٹ کر لو، ساڈے تے ادھر نہیں ہو رہی۔ نعیم احمد، لو you to بھائی جان، بہت شکریہ۔ لو استاد جی، استاد 2 انچ دا پانی والا کولر ہوندا اے علی بابا۔ اوئے توں انج آ، 3.5 انچ دا پلاٹ ہوندا ای اوئے۔ تے مستری بلا کے لاگے کھلو کے بندہ سمجھا رہیا انگلی دے نال، ایتھے باتھ روم بناؤنا، ایتھے کچن بناؤنا، انگلی نال 3.5 انچ دے وچ وچ انگلی گھما کے نا، تے اوتھے دسی جا رہیا، ایتھے چھوٹا جیہا پارک بنا دینا، ایتھے ایداں کر دینا۔ آہو۔ اوئے توں انج آ، ڈبل منزل نہر ہوندی۔ اچھا سجاد بھائی، ہمیں بھی گولیاں دیتے ہیں، اسلام آباد آ گئے، نیکسٹ ویک ہوگا کراچی۔ بھائی یار، میں اسلام آباد آؤں گا انشاءاللہ جلدی، بہت جلدی آؤں گا۔ مرے منہ ویکھ جیویں باندر نوں شوگر ہوئی۔ اوئے، اوئے تینوں وی ہو جائے، اللہ کرے، کیونکہ تینوں کم از کم تیرے اندروں پھک پُنا تے دور ہووے نا۔ باندر نوں شوگر ہوئی ہوندی، لے۔ ہتھ نال راوی کڈھی ہوندی اے۔ واہ یار، ایہہ اچھی گل اے۔ ریاض الیاس، واہ۔ میں کہیا ریاض الیاس، توں انج آ، منہ چ کلی کرن لئی پانی بھر کے راوی ختم کردی ہوندی۔ 2 مرلے دی قبر، او مرے ایڈی وڈی۔ لو you from Zaigham. مرحبا ملیون دلار امریکہ، مرحبا۔ اوہ یار، ماشاءاللہ، تبارک اللہ، ماشاءاللہ یار۔ منڈی بہاؤالدین کب آ رہے؟ بھا جان، میں جلدی انشاءاللہ آ رہیا، تسی انج ہو جیویں کجھ نہیں۔ شاہ بھیا، فیصل آباد کس جگہ سے ہو؟ بھا جان، میں فیصل آباد جگہ جگہ تے ہاں، میں آوارہ بندہ فیصل آباد دا۔ جانی، اج کل تیرے شو پھکے جا۔ او یار، میری طبیعت نہیں جانی صحیح، پتہ مینوں چک پئی آ۔ اوہ پہلے میں سمجھدا سی چک آ، ہن مینوں پتہ لگا اوہ مورے دی کوئی درد آ۔ تے مینوں اک بندے نے کہیا کہ مورے گھر آئے سانوریا، تن ٹائم گانا سن، صبح، شام، دوپہر۔ بھراوا، اوہدی وجہ نال نا رات وی جیہڑا میں شو کیتا نا، ہن تسی دیکھنا، اوہ میں منجی تے لمے پے کے چک پئی مینوں، ہالے وی آ دیکھ میں لمے پیا بالکل۔ ایہہ کمپیوٹر تے اگر کم کر وی رہیا نا، دیکھو، تے لیٹ کے کر رہیا۔ اس وجہ توں یار درد ہوندی آ تے نہیں ماحول بن رہیا بہت، کیونکہ ایہہ شو بھائی بہت محنت منگدا۔ اس توں ذرا اج کل مینوں پتہ نرم جا رہے نیں۔ کھا لا دوائی مورے دی جانی بھائین، کھا لا دوائی مورے دی۔ سٹریٹ لائٹ دے کھمبے تے زیرو پاور the bulb لایا ہوندا اے۔ آئے نیو ایڈیٹس، میرا نام لے کر جگت ماریں بھائی۔ یار، کوئی انڈیا پنجاب چوں کوئی میرے بیلی کوئی میسج نہیں کر رہے یار۔ ساریاں نال پیار کریا کرو۔ انڈیا پنجاب، انڈیا دے وچ جیہڑے محبت کردے نیں بہت یار، ہر جگہ توں پیار مینوں ملدا اے۔ آہ لے، شائننگ سٹار۔ اوئے قصور جانی جی، قصور کب آئیں گے بیٹا؟ جدوں کتے قصور ہویا کوئی میرے کول، میں انشاءاللہ ضرور آواں گا۔ ہالے تے کوئی قصور نہیں میرا۔ یار، 41 لوک استاد جی ایس ٹائم ہے نیں لائیو چل رہے میرے نال، اور 13 لوک جیہڑے نیں اوہناں نے لائک کیتا۔ واہ، گڈ، گڈ۔ یار، کوئی ٹائم ڈیسائیڈ کر کے نا تے تھلے میسج کرو بھائین، اور جدوں میسج کرنا نا، اودوں تسیں مطلب کوئی ہور گل نہیں لکھنی، جسٹ میسج کرنا کہ جی ہفتے چ اسیں ایس ٹائم سارے فری ہنے آں تے ایس دن، پہلے تسیں دن the message کرنا کہ ایس دن فیر لائیو آیا کراں گے، ذرا شغل میلہ لایا کراں گے، جگتاں شگتاں یاد کر کے نا ایتھے وی ذرا کریا کراں گے، ٹھیک اے نا؟ تے مینوں دسو، لیکن جدوں تسیں دن دا دسنا نا، اودوں جسٹ دن لکھنا تھلے بس۔ برف والا کمپیوٹر ہوندا ای۔ اوئے اوئے مرے، برف تے پٹی کیتی ہوندی۔ لے اوئے، برف چ موری کیتی ہوندی اے، ورمے دے نال نہیں کری دی موری۔ جمعے رات نوں بھائین تسیں سارے تسیں کرو، جیہدے زیادہ ہوئے نا، فیر اس دن آپاں رکھ لاں گے، فرائیڈے کو لائیو آیا کرو۔ یار، فرائیڈے تے ہن فیصل آباد آ نا بھائین، لاہور اتوار دی چھٹی اے۔ آ دیکھو نا، سنڈے کو لائیو اے۔ بھائین تسیں اس طرح کرو، سارے نا صرف دن لکھو، دن لکھو بس، ایہہ نہ لکھیا کرو لائیو آیا کرو، نہیں، صرف منڈے، ٹیوزڈے، سنڈے، ہاں بس، تے بس ایہہ لکھ دیا کرو۔ کمپیوٹر چ روزہ رکھیا ہوندا اے۔ اوئے اوئے، رینچ نال روزہ کھولیا ہوندا ای۔ اوئے، پنجرے چ دشمنی پالی ہوندی اے۔ اوئے، دعاواں لے کے شاپر ڈبل کرایا ہوندا اے۔ سنڈے، سنڈے، سنڈ، او سنڈ نہیں خالد صاحب، خان خالد نہیں، خان صاحب سنڈ نہیں، سنڈے لکھو پورا۔ فرائیڈے، جہاز دی کک ہوندی اوئے، بہت اچھے۔ اوئے آبدوز دا سلنسر ہوندا ای۔ آہا ہا۔ اچھی جگہ، اچھی جگہ مچھیاں رکھیاں ہوندیاں۔ اوئے گھونسلے چ مچھلیاں پالیاں ہوندیاں۔ اوئے اوئے، جگنو کو کنکشن لے کے پکھا چلایا ہوندا ای۔ او سچ، بلب چلایا ہوندا، سوری۔ جگنو تے روشنی ہوندی۔ جگنو کو تار لے کے نا تے بلب چلایا ہوندا۔ میاں چنوں آواں گا بھراوا، ضرور آواں گا۔ اوئے نک نال پھوک مار کے چاہ ٹھنڈی کیتی۔ او بہت اچھے یار، بہت اچھے گوندل بھائی، قسم اے۔ بیٹے، اوہ نک نال، دیکھ پھوک ماردے ماردے وچوں ہور ای چیزاں ڈگن لگ پین چاہ چ۔ او مرو اے تسیں۔ ٹرین دا سائیڈ مرر ہوندا، ایہہ میں مارتی جگت۔ ٹرین دا کیریئر ہوندا ای، اکو ڈبے والی ٹرین ہوندی، اوہ ٹرین دے پچھے مٹھیائی والے ڈبے لائے ہوندے ای۔ ایہہ کنیاں آئیاں ٹرین دیاں؟ یار رحیم یار خان کراچی دے رستے چ ہوندا شائننگ سٹار بھائی، تے یار میں ہن کراچی ہونا 20-21 نوں، انشاءاللہ شاید میں واپسی تے فیر آواں۔ جانی بھائین، اک میڈیسن اے جوائنٹ کیئر، اوہ کھاؤ مورے دی درد واسطے۔ یار نہیں، میں کہنا میں اوہ نہ کراں، اپنا جیہڑا عارضی دا حل نہ ہووے یار۔ ٹرین دے پچھے ریڑھا بنھیا ہوندا اے۔ لو وشال، وشال جانو، گریٹ، تسیں پارٹ 4 بناؤ۔ کاہدا کڑی؟ او یار، اوہ میں بناواں گا، ہلے ٹھہر جا نا، اوہدا بچہ بُچہ تے ہو لین دیو کوئی۔ ہن بناواں گا جدوں اوہدے بالکل اوہ مطلب بال جمے گی کوئی، سمجھیا کرو۔ واہ جی واہ، معظم بھائی جھال چوک، thank you. Web site والا بھائی، لے ویب سائٹ والا بھائی، اچھا اچھا۔ بھائی لاہور کا، بھائی لاہور میں ہوتا ہوں بدھ جمعرات، یہ جمعرات جمعہ جو ہوتا ہے نا، یہ میں لاہور ہی ہوتا ہوں جناب۔ منہ تیرا ایویں جداں دا جاگر ہوندا، منہ تیرا ایویں جن دا جاگر ہوندا۔ واہ، بہت اچھے۔ 2 میٹر دی ٹرین ہوندی، صرف 2 میٹر دی۔ اوئے، او نہیں، توں کہہ 8 انچ لمی ٹرین ہوندی۔ دوروں ایں لگدا پھٹی جا رہی کوئی۔ ہاں بھا جان، میں کردا انشاءاللہ مشورہ ڈاکٹر نال۔ دوائی میڈیسن اک کھا رہیا۔ دعا کرو یار۔ اللہ خیر یار، 65 بندے ہو گئے یار، ماشاءاللہ۔ او تسیں ویہلے جے سارے یار، ہیں؟ اصل گل ایہہ تسیں ویہلے جے۔ ہائے، نظر بھراوا مینوں کتھے لگنی اے؟ لگن تیرے لئی ویہلے اسیں۔ ساڈے کول اج سر دا نام سجاد ہووے، سانوں لگدا اے جگت کرنی اے۔ اوئے اوہ کہندا ساڈی کلاس چ اک سر نیں، اوہناں دا نام سجاد آ تے سانوں ہر ویلے انج ای لگدا ایہناں نے ہنے جگت مار۔ او یار بس کر دیو تسیں، میں کی مطلب جگت ای ماردا؟ اک لت والا سائیکل ہوندا۔ اچھا، اوہنے سائیکل دے سپیلنگ ویکھ خان صاحب نے کی لکھے، مرو، اک لت والا SAKAL، cycle. اوئے، اک لت والا سائیکل ہوندا ای۔ اوئے، چڑیل دا برقعہ ہوندا ای، واہ، صحیح گل آ۔ اوئے توں انج آ، اوئے توں انج آ، ٹھہر اک منٹ، میں تینوں دسدا توں انج آ۔